چوڑیاں پوا لو باجی، چوڑیاں۔ چوڑیاں والی آئی جے۔ چوڑیاں پوا لو باجی۔ چوڑیاں پوا لو باجی، چوڑیاں۔ چوڑیاں والی آئی جے۔ کوئی نظر ای نہیں آن ڈیا۔ چوڑیاں پوا لو باجی، چوڑیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڈی سوہنی رن اے تے چوڑیاں ودی وچینی ایں؟ وے، تمیز نال گل کر، چوڑیاں ویچنی آں، محنت کر کے کھانی آں۔ میں آکھیا ساڈے گھر چلو، ساڈا پورا خاندان اتھے اکٹھا ہویا بیٹھا اے۔ ساریاں نوں چلو ہک ہک سیٹ ای پواؤ، تہاڈی روزی بن ویسی۔ اچھا لگ فیر اگے لگ، دیر کاہتوں کرن ڈیا؟ آ تے سہی۔ ہاں جی۔ چوڑیاں پوا لو۔ ہن تاں نہ بول جلے میں تاں لئی جانا۔ اچھا فیر وی۔ چمکیلا تے ونگاں لئی ویندے۔ گھر تے بال ای کائی نہیں۔ ایہہ کدے کلا لئی ویندے؟ وے ویر، میری گل تے سن۔ کیہڑا تیرا ویر؟ اگا تاں مار پے رجنے ویر۔ تے ہور تینوں کی کہواں؟ تمیز نال گل کر میرے نال۔ میرا ناں چمکیلا اے، توں چمکیلا کہہ لے۔ میں چوڑیاں پانی آں، چوڑیاں، سمجھ آئی؟ تے چوڑیاں توں پوانی ایں تے احسان۔ کتھے تیرا خاندان؟ دکھا مینوں۔ او نال وصل لیندیاں کھڑیاں نیں، ہنے آ ویندیاں نیں، سنگار لئیے ساریاں توں۔ سنگار لئیے ساریاں توں، پہلے مینوں بلا لے۔ تے آہو، ہک تیرا کاروبار میں کراندا پیاں۔ میری گل سن، مینوں ماڑی موٹی کڑی نہ سمجھیں۔ اوئے ادوں تاں آ سہی۔ آہو، چوڑیاں پانی آں، چوڑیاں، محنت کر کے کھانی آں۔ تے میں کوئی ہتھاں چوڑیاں نہیں پا۔ اے میری مدد کر، میریاں چوڑیاں ٹٹ نہ جان۔ ہائے او ٹھر جاواں۔ جے توں کھلدی اے نا، مینوں وستی دی کھوتی یاد آندی اے۔ نہ، میں تینوں کھوتی نظر آن ڈئی آں، ہیں؟ کتنے عرصے توں ایہہ کم کردی ودی اے؟ مینوں 5 سال ہو گئے نیں۔ ہیں؟ ہاں جی۔ کتنے؟ 5 سال۔ اچھا۔ آ دیکھ، ونگاں پانی آں، محنت کردی آں۔ نہیں، تیرے گھر والا بھئی کوئی کم نہیں کردا بھئی تینوں بھیجی کھڑے کہ حالی تیری شادی کوئی نہیں ہوئی، مینوں لگدا اے۔ ویسے تے میں ہلے تک کواری ہاں، لیکن ساڈا خاندانی کاروبار اے چوڑیاں ویچنا۔ ونگاں پاندیاں اسی، محنت کر کے کھاندیاں۔ توں کواری ایں؟ ہاں جی، کواری ہاں۔ میں کوارا۔ فیر؟ او گل تاں سن۔ میں ونگاں ویچ کے محنت کر کے کھانی آں، وادھو گل نہیں کرنی مینوں، آہو۔ رقبہ اپنا بہوں ای۔ فیر میں کی کراں؟ تینوں میں دسیندا پیاں، اتنی سوہنی رن اے، ہن توں رہویں پکھیاں دے وچ، لعنت نہیں چمکیلے تے؟ وے چمکیلیا، وے بھراوا، میری سن گل۔ ول ویکھ او بھراوا، کیہڑی وستی چوں آئی ودی ایں، میری شکل اے بھراواں والی۔ اچھا، میری گل سن۔ کوئی ہور رشتے نال سڈ لے، ملیر، پتریر، کوئی ہور سڈ۔ مینوں تیرا خاندان نہیں نظر آن ڈیا، کتھے گیا؟ ہلی تک آیا نہیں، بلا انہاں نوں۔ اوئے آ جاندے نیں، جلدی کی اے، چوکھے سیٹ لئی ودی ایں۔ میں اگلی وستی وی جتے وی جانا ہیگا وا۔ او تیرا چبا سارا خالی ہو ویسی چکی۔ ایہہ چوکھے سیٹ ہن، 14، 15 سیٹ ہن۔ ہاں جی، ایہہ 15، 20 سیٹ ہیگے نیں۔ تے میں تینوں انہاں دا جے 5000 دے دیواں تے مڑ؟ مینوں لالچ چ نہ لیا، ونگاں ویچ کے محنت کر کے کھانی آں، آہو۔ تے میں کیا آکھیا بھئی توں بھٹھے تے کم کردی ایں؟ اوئے عمران اوئے۔ ہاں۔ او چمکیلا نہیں چمکیلا؟ ہاں۔ او ہک ونگاں والی نوں تے لئی ویندا اے گھر۔ اوہدے گھر تاں کوئی کوئی نہیں۔ ایہہ کوئی گیم اے؟ آؤ پتہ کر۔ آؤ، آؤ، چلیے۔ چمکیلا بھرا، چھیتی۔ ول کیہڑا تیرا بھرا، او تیرے خاندان دی بھرا۔ وے، تمیز نال گل کر، میرے خاندان دے بارے گل نہیں کرنی۔ چوڑیاں ویچنی آں، محنت کر کے کھانی آں، آہو۔ وے گل تاں سن، آ جا۔ او السلام علیکم چمکیلا صاحب۔ کیہڑا چمکیلا صاحب تے کیوں نہیں وے تساں منہ چا تے سارے آئے ودے ہو؟ یار، ایہہ کی؟ کے پیا تہاڈے سامنے؟ ایہہ کیہڑا کم کیتی بیٹھا ایں؟ تے ونگاں ویچن آئی اے، جنے کدے آئی اے؟ او ونگاں، تیری گھر والی تے ہے کوئی نہ، ونگاں کتھے ویچن آئی؟ او بھائی آرام کر، توں ٹالا کر، ساری کتیک نوں لے تے میرے گھر آ گیا توں۔ یا ٹالا کر، تیرے گھر والی کتھے؟ وے میری روزی تے لت نہ مارو۔ او وصل لاون گئے ودے تے۔ تے توں اتھے ونگاں کیوں لاون گئے؟ ایندے گھردیاں نوں۔ او توں چھوڑ انہاں نال توں۔ او یار۔ آؤ، آؤ سہی، دولہا صاحب، تساں باہر آؤ۔ کے پیا تہانوں، مسئلہ کی اے؟ ہیں؟ توں اینوں کیویں بھائی بیٹھا؟ او بھائی، بھائی بیٹھا تے کوئی گھر چ آئی بیٹھی ہوندا کاروبار تے تہانوں مسئلہ کے دسو؟ جو میری روزی روٹی تے لت نہ مارو۔ چل، 1 منٹ، چل باہر۔ سانوں مسئلہ ہی کوئی نہیں۔ چل، او چل۔ چل میں لت بنھ دیساں تیری۔ میری سوٹی دے دے، میں باہر جانا ہوندا وا۔ توں باہر جانا ہوندا، تیریاں پسلیاں ترٹیاں ہوئیاں۔ وے کتے شتے ہوندے نیں رستے چ، آہو۔ کتے شتے؟ اتنی سوہنی اے، کتاں دا پونا اے۔ اچھا، میری گل سن۔ تیری سن۔ مینوں گلاں چ خوش نہیں کر، ایہہ دس تیرے گھر دے کدوں آن گے؟ آہو۔ گھر والے آ ویسن، گھر والیاں ہن کوئی 30، 35۔ او وصل لویندیاں پئیاں نا مائیاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے بیا سنا، توں کدی پارلر شارلر ویکھے نی؟ جی، سانوں نہیں پتا پارلر کی ہوندا اے، او ویسے ہوندا کی اے؟ ہاں، نہ جو تیرے نصیب ہوئے۔ ہاں جی، ویسے ہوندا کی اے؟ پارلر ہوندا اے جیندے چ میک اپ شیک اپ ہوندے نا۔ اگر تیری او باندری جنوں بنائی دا اے۔ پتہ نہیں بنائی دا اے۔ ہاں جی۔ اگر تیری شادی ہو جاوے نا میرے نال، مثال دے طور تے۔ ہاں۔ تینوں ٹوٹیاں کاراں تے چڑھاواں، کھوتے ریڑھے تے چڑھدی ہو، ہیں؟ تے تینوں اے سی والا کمرہ، او کیہڑا ٹھڈا کر دیندا بندے نوں۔ او جیہڑا فلماں چ وی ہوندا اے۔ ہاں، او ویکھے نہیں نا۔ ہائے اللہ جی۔ میری گل سن لے، مینوں نا ایمان والی گل، تینوں ویکھ کے اتنی سوہنی رن نوں، میں کہیا اگر ایندی میری شادی ہو جاوے نا۔ وے میری گل سن۔ ہاں۔ 2 گھنٹے ہو گئے نے تیری فضول دی بک بک سنن ڈئی آں۔ سدھا ہو کے دس ذرا مینوں، تیرے گھر دے ہین وی آ، توں مینوں ڈرامہ لان ڈیا ایں۔ میرے گھر دے تاں میری روزی روٹی ساری، ساری وجا چھڈی اے، ساری میری روزی روٹی ساری، ساری وجا چھڈی۔ سارے دن میرا گل ہو گیا۔ توں ایدھر آ ذرا، ایدھر آ توں۔